نو منتخب اراکین قومی اسمبلی نے حلف اٹھا لتا۔ سنی اتحاد کونسل دے اراکین دی نعرے بازی، ایوان مچھلی بازار بن گیا۔ سابق سپیکر قومی اسمبلی راجہ پرویز اشرف دی زیر صدارت ہون آلے اجلاس صبح 10 وجے شروع ہونا سی، تاہم اجلاس مقررہ وقت دے 1 گھنٹے بعد شروع ہویا۔ اجلاس دا باقاعدہ آغاز تلاوت کلام پاک توں ہویا تے فیر نعت رسول مقبول پیش کیتی گئی۔ سپیکر قومی اسمبلی راجہ پرویز اشرف نے نو منتخب اراکین توں حلف لتا۔ حلف لین آلیاں چ سابق صدر آصف علی زرداری، سابق وزیر اعظم نواز شریف، چیئرمین پیپلز پارٹی بلاول بھٹو زرداری، صدر مسلم لیگ ن شہباز شریف، سربراہ جے یو آئی مولانا فضل الرحمان، خورشید شاہ، سردار ایاز صادق تے دیگر نو منتخب اراکین شامل سی۔ سنی اتحاد کونسل دے عمر ایوب، بیرسٹر گوہر، علی محمد خان نے وی حلف اٹھا لتا۔ استحکام پاکستان پارٹی دے علیم خان نوں دستخط کرن بلایا گیا تے سنی اتحاد کونسل دے اراکین نے لوٹا لوٹا دے نعرے لائے۔ تقریب حلف برداری دے بعد دوسرا مرحلہ اسمبلی دے نئے سپیکر تے ڈپٹی سپیکر دا چناؤ ہوئے گا تے فیر سپیکر تے ڈپٹی سپیکر دے انتخابات توں بعد وزیر اعظم دا انتخاب ہوئے گا۔ I am F نوں خط لکھنا ملک دشمنی دے مترادف اے۔ قائد ن لیگ نواز شریف قومی اسمبلی دے افتتاحی اجلاس لئی پارلیمنٹ پہنچ گئے۔ اس موقع تے میڈیا نال گفتگو کردے ہوئے پی ٹی I دی جانب توں I am F نوں خط لکھن دے متعلق سوال تے نواز شریف دا کہنا سی کہ ایسا خط اوہ لکھ سکدے نیں، ایہہ اوہناں دا وطیرہ اے۔ نواز شریف نے مزید کہیا ہے کہ کوئی سیاسی جماعت ایسے خط نہیں لکھ سکدی۔ کی ایہہ ملک دشمنی نہیں اے؟ تسی خود ہی نتیجہ اخذ کر لوو۔ قومی اسمبلی دے افتتاحی اجلاس وچ اج نو منتخب ارکان پارلیمنٹ حلف لین گے۔ دوسری جانب شہباز شریف نے وی تحریک انصاف دی جانب توں I am F نوں خط لکھن دی مذمت کردے ہوئے کہیا ہے کہ سائفر دے بعد I am F خط توں ثابت ہوندا ہے کہ ایہہ چاہندے نیں کہ خدا نخواستہ پاکستان برباد ہو جائے۔ I am F programme نوں سبوتاژ کرن دی تحریک انصاف نے خط لکھا۔ اسحاق ڈار ہی وزیر خزانہ ہون گے، لیگی رہنما نے تصدیق کر دتی۔ عرفان صدیقی نے تصدیق کیتی ہے کہ اسحاق ڈار ہی وزیر خزانہ ہون گے۔ چونکہ پیپلز پارٹی نوں چیئرمین سینیٹ دا عہدہ ملے گا، لہذا ایہہ تاثر غلط ہوئے گا کہ اسحاق ڈار چیئرمین سینیٹ ہون گے۔ ایہناں نے کہیا ہے کہ اسحاق ڈار مارچ 2024 وچ سینیٹ توں ریٹائر ہو جان گے تے توقع ہے کہ اوہ ایوان بالا توں دوبارہ منتخب ہو جان گے۔ اک سوال دے جواب تے سینیٹر عرفان صدیقی دا کہنا سی کہ پارٹی چ ہر پالیسی فیصلہ یا وفاق یا پنجاب وچ حکومت دی تشکیل دا فیصلہ نواز شریف دی مرضی توں کیتا جا رہیا ہے۔ عہدیاں دا فیصلہ ہو گیا ہے، اسی کوئی عہدہ نہیں منگیا۔ قومی اسمبلی دے اجلاس توں قبل میڈیا نال گفتگو کردے ہوئے ایم کیو ایم پاکستان دے رہنما خالد مقبول صدیقی دا کہنا سی کہ ایم کیو ایم گورنرشپ تے وزارتاں لئی نہیں آئی، عوام تک جمہوریت دے ثمرات پہنچان آئے ہاں۔ ایہناں نے کہیا ہے کہ عہدیاں دا فیصلہ ہو گیا ہے، ایم کیو ایم نے کوئی عہدہ نہیں منگیا، ایم کیو ایم فورم تے دھاندلی تے احتجاج کرن گے۔ رہنما ایم کیو ایم نے مزید کہیا ہے کہ 75 سال قبل جو منظرنامہ سی، اوہی اج اے۔ ایسی جمہوریت جس دے ثمرات عوام تک نہ پہنچن، بے معنی اے۔ پاکستان دے 23 کروڑ عوام نوں حقوق دینا ہون گے۔